دن تے رات گناہاں اندر ساری عمر لنگائی اور کسے نو آس ملان دی سب پر سانو آس الہی 100 واری اساں توبہ کیتی 200 واری پنی مڑ مڑا سیاں توبہ کر دے یا رب ساڈی منی مڑ مڑا سیاں توبہ کر دے ہو گیا بے اعتبارے در تیرا سی چھڑ دے ناہی مولا بخشن ہارے جے تو سانو بخشنا ناہی اسی رو رو عرض سنائیے اور کوئی بوا دس دے سانو جس دروازے جائیے اور نہیں دروازہ کوئی پکا یقینا سانو رحمت ٹھاٹھ اپنی وچ کہہ دے جاؤ میں بخشیا توانو دعا کرو اللہ حرمین شریفین دیاں رونقاں نو بحال کر دے یا اللہ ساڈے ملک وچ امن سکون کر دے اے جڑا مسئلہ بنیا ہے کہ میرے دوستو تحریک لبیک والے جنہ دوستان دے نال حکومت اس وقت زیادتی کر رہی ہے یا تے ضمانت نہیں سی لینی اگر ضمانت لئی سی تو مولانا رضوی صاحب دے بیٹے نو پھر رہا کرنا چاہیے سی ہن ملک دے وچ رولا پوا کے آپ ہن 3 دن واسطے مکے مدینے ٹر گیا اللہ کر کے مر جائیں تو اوتھے ہی تے تینوں بھی کتے اوتھے دب چھڑن جے تیری بھی کوئی نجات ہو جائے سارے ملک دے اندر اگ لگی پئی ہے آپ جہاجے بہ کے تے اوتھے دفع ہو گئے اے دعا کرو اللہ پاک ساڈے ملک نو امن سکون دا گہوارہ بنا دے اور یا اللہ سانو کوئی انج دا حکمران دے جڑا دینی طور تے مذہبی طور تے اسلامی طور تے اور خود بھی اس معاملے دے اندر بڑا باشعور اور سمجھدار اور پڑھیا لکھیا ہوئے یا اللہ اے ہو جیا حکمران دے کہ علامہ شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سن اللہ کوئی ہو جیا حکمران دے اسی بھی ملک بہاراں ویکھ کے مریے اسی بھی قرآن و سنت دیاں بہاراں ویکھ کے پاکستان دے اندر اس جہان تو جائیے میرے دوستو دعا کرو جس طرح قاری عبدالمتین اصغر صاحب رحمت اللہ علیہ نو اللہ قرآن پڑھ دیاں موت عطا فرمائی نبی علیہ السلام دے یاراں دا شان بیان کر دیاں موت عطا فرمائی سارے دعا کرو اللہ سانو ہی موت اس طرح دے اسی اس دا قرآن پاک پڑھ رہے ہوئیے حدیث پاک پڑھ رہے ہوئیے اور نبی علیہ السلام دا شان مبارک بیان کر رہے ہوئیے نبی علیہ السلام دی نعت مبارک پڑھ رہے ہوئیے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دا ایمان بیان کر دیں یا اللہ موت دیں اولیاء شہداء دا مشن بیان کر دیں یا اللہ موت عطا کریں پروردگار عالم رب ذوالجلال والدین دی عظمت بیان کر دیاں والدین دے نام دا احترام کر دیاں یا اللہ سانو موت عطا کریں یا اللہ سانو اسلام تے زندہ رکھیں خاتمہ ایمان تے کریں یا اللہ ساڑے ملک نو امن سکون دا گہوارہ بنا دے اللہ قرآن و سنت دا بول بالا فرما دے یا اللہ توحید و سنت دا چرچا تے غلبہ فرما دے یا اللہ ایک میں ہور درخواست کرن لگا اے نواز شریف صاحب اور زرداری صاحب اور اے سارے مولانا فضل الرحمان یا اللہ انہوں کر چپ کر کے گھر بٹھا انہوں ویکھن یہ کی کردہ ہے اگر دین دا کم کردہ ہے پاکستان دے چمل کردہ ہے رب انہوں آپ ہی حکمران اگلے 5 سال بھی بنا دے گا اگر انہیں کچھ نہ ہویا اگر انہیں فتنہ پایا ملک نو برباد کی تھا مالک آپ ہی لا دے گا مالک نو کون پوچھن والا ہے انہوں سارے معاملے جاندہ ہے لہذا یہ بھی روز بہ جان کتے کدی کتے کدی کتے کدی کتے انہوں نے بھی کار آرام کرنا چاہیے اپنے مالک نال تعلق قائم کرن اگر دوبارہ کائنات دا رب انہوں نے لے آنا چاہے گا تو ضرور لے آئے گا اگر انہوں نے اگر نہ آن والے کم ہوئے تو کدی بھی نہیں لے آئے گا اس واسطے انہوں دسن دی ضرورت نہیں وہ ساری کائنات دے معاملات بہتر جاندہ ہے دعا کرو اللہ ساڑے ملک دے حالات بہتر فرما اللہ سارے معاملات جسانیاں اور مہربانیاں فرمائے یا اللہ توحید و سنت دا چرچا تے غلبہ فرما دے اللہ اس ملک دے اندر اللہ پاک پیغمبر علیہ السلام دے قانون نو نظام نو اللہ نافذ کر دے تاکہ بے چینی ختم ہو جائے بے قراری ختم ہو جائے چوری چکاری ختم ہو جائے اور قتل و غارت ختم ہو جائے اور شراباں جوئے اور غلط کاریاں اور ذلیل حرکتاں ختم ہو جان اللہ تیرے پاک پیغمبر علیہ السلام دا قانون آ جائے تاکہ سکون ہو جائے رحمتاں ہو جان اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ انت ولینا فی الدنیا والآخرہ
توفنا مسلمین والحقنا بالصالحین رب ارحمہما کما ربیانی صغیرا۔ میں ایک دعا کرن لگا، سارے آمین آکھو۔ جنہ جنہ دے ماں باپ فوت ہو گئے، اللہ سونیا انہاں دے ماں باپ دیاں قبراں نوں جنت دے بغیچے بنا دے۔